حضرت صاحب اے بنا کے انسان تے پھر خالق نے جڑے قانون بنایا ہے انہاں وچ ایک قانون اے بیان کیتا سن پابند کرنا نا بھائی دے ہوتے نہیں ہونا قانون اے بیان کیتا کہ وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا اپنی ماں تے اپنے باپ نال عدل نہ کری عدل دا مطلب ہوتا ہے برابری کرنا ماں پیو نال برابری نہیں کری دی بلائی کری دیئے برابری براواں نال کری دیئے پتریراں نال کری دیئے مسیراں نال کری دیئے گوانڈیاں نال کر لا لیکن ماں دی گل آوے تے مڑ برابری نہ کری جویں آکھن اونج کری